بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله اشترى من المؤمنين أنفسهم آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله جڈا ساڈا نبی اچھا ہے ایڈا اچھا نبی دی ذات تے سارے درود پڑھو بآواز بلند الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اسلام پہ ہے آپ کا احسان یا حسین اسلام پہ ہے آپ کا احسان یا حسین جڑا تے حسینی ہے انہوں دعوت ہے جڑا جڑا حسینی ہاتھ کھڑا کر لو یا حسین کہنا کوئی اوکھا نہیں نہ تے دے وچ کوئی سوڑا پڑھیا ہوئے تے پھر ہوندہ ہے یا کوئی سکولے گیا ہوئے تے یا نہ گیا ہوئے ایک ضروری نہیں یا حسین کہنا ہر کسی رو ہوندہ ہے تے محبت نال ہاتھاں نو کھڑے کر کے حسین پاک دا ذکر کرو اپنا حسینی ہوندہ اعلان کرو اسلام پہ ہے احسان یا حسین اسلام پہ ہے آپ کا احسان یا حسین سارے کا سارا گھر کیا قربان یا حسین سارے کا سارا گھر کیا قربان یا حسین مجھ سے یہ حسینی تو میں ہوں حسین سے ایک کون کہہ رہے ہیں حضور فرما رہے ہیں حسین منی وانا من حسین حسین میرے وچوں اور میں حسین دے وچوں ہیں مجھ سے ہے یہ حسینی تو میں ہوں حسین سے
فرمایا یا حسین سارے پڑھو اسلام پہ ہے احسان آپ کا حسین۔ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم رحمت عالم امام الانبیاء حبیب کبریا احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا خیراج پیش کرنے تو بعد اج دی یہ پکیزہ محفل بسلسلہ سید الشہداء شہید کربلا راکب دوش مصطفیٰ برادر حسن مجتبہ حضرت امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی یاد دے اندر تھوڑے چک 255 لوجیاں دے اندر انعقاد پذیر ہے۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے کہ جنہاں نے اج دی اس محفل دا انتظام کیتا اللہ انہوں دی حاضرین و اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ بلا تمہید اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں۔ ان اللہ اشترا من المؤمنین انفسہم، بے شک اللہ نے مومنہ کو انہوں دے مال اور جان خرید لے۔ ٹائم کافی ہو گیا، بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کر رہے ہیں۔ تسی عاشق لوگو، اللہ فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسہم کہ بے شک اللہ نے مومنہ کلو انہ دے مال اور جان خرید لے۔ جو حسین دی واری آئی تے اللہ نے فرمایا حسین جان بیچو گے؟ تے مولا حسین نے فرمایا مولا تو خرید و فروخت دا معاملہ تو ہور نے جنہاں نال کرنا ہے، تو جان منگی میں حسین اپنی جان بھی قربان کرانگا، اپنے بچیاں دی جان بھی قربان کر دیاں گا۔ میں دا معاوضہ نہیں لواں گا، یہ دی قیمت نہیں لواں گا، اپنی جان بھی دے دیاں گا، اپنے بچیاں دی جان بھی قربان کر دیاں گا۔ حضرت امام علی مقام نے کربلا دے میدان اندر اپنی جان، اپنا تن من دن سب کچھ اللہ دے راہ دے اندر قربان کر دیتا اور حق و صداقت دی شمع نو روشن کر کے یزیدیت دے اندھیریاں نو ہمیشہ واسطے ختم کر چھڑیا۔ امام علی مقام نے جنت عطا چنی جنت جزا چلائی ہے۔ عطا او ہوندی ہے جڑی دے کے واپس لئی جا سکتی ہوئے، جزا او ہوندی جڑی محنت دے نال حاصل کیتی جا سکتی ہوئے۔ امام علی مقام نے جنت جزائے چلائیے عطا نہیں لئی۔ امام علی مقام نے بولو جنت انج گل نہیں بڑھنی، کیونکہ میں اور دو کام تے کر نہیں سکتا، نہ تو میں جگا سکنا، جاگنا تسی آپے تے سنانا میں ایک کم میں کر سکنا، سننا تسی پڑھنا میں تے محبت نال ذرا بیٹھو۔ امام علی مقام نے جنت جزائے چلائیے عطا نہیں، امام علی مقام نے جنت علی اکبر دے کے لئیے، جنت علی اصغر قربان کر کے لئیے، امام علی مقام نے جنت اون و محمد قربان کر کے لئیے، امام علی مقام نے جنت قاسم دے کے لئیے۔ اللہ فرمایا وَجَزَاؤُهُمْ بِمَا صَبَرُوا وَجَنَّةً وَحَرِيرًا، فرمایا اسی جنت اور جنت دیاں نعمتاں حسین وہ دے صبر دی جزا وچ دے چھڑیاں نے۔ امام حسین نے جنت ایویں نہیں لئی، ہن جنوں جنت چاہی دیئے انہوں مسجد وچوں جنت لبنی، انہوں روزیاں وچوں جنت لبنی نہیں، جننے مرضی لمبے سجدے کرے عبادتہ کرے، اگر جنت لینی ہے پھر در حسین تے ہونا پوے گا، پھر در حسین تے ہونا پوے گا، پھر جنت لبے گی۔ جنت ایویں نہیں لب جانی، جنہ دے مقدر چنگے ہوئے وہ آ نہیں گئے حسین دے در تے، ہور ورگے مقدر چنگے ہون تے پھر ہور ورگے آ جاندے نے، ہور دا غلام ہور نو پانی پلا رہے تے ہور حضرت امام حسین والوے رہے، لشکر حسین والوے رہے تے ہور دا غلام جڑا ہے کہہ رہے آقا لشکر حسین وال کیوں ویکھ رہے ہو؟
فرمایا میں ویکھ رہا ہاں کہ حق کدھر وے تے باطل کدھر وے. میں ویکھ رہا ہاں کہ اللہ حسین والے، رسول حسین والے، نور حسین والے، قرآن حسین والے، ابو بکر حسین والے، عمر حسین والے، علی حسین والے، عثمان حسین والے، قرآن حسین والے، یزیدیت وال بغیرتی، یزیدیت وال شیطان، یزید وال بغیرتی، جھوٹے. اگر حق ہے تو حسین والے، میں تے حق وال جا رہا ہاں. اور آیا نا حضور آقا حسین دی بارگاہ دے اندر قدمہ چ ڈگ کے آندا ہے حضور میری بخشش ہو سکتی ہے؟ تے آپ نے فرمایا جا تیری بخشش فرما دی. ہن ہور نے نمازاں کدھر پڑھیاں نے؟ یزیدیاں وال پڑھیاں نے. روزے کدھر رکھے نے؟ یزیدیاں وال گئے، نمازاں گئیاں، روزے گئے. تے شہادت دا دیہاڑا جمعے دا دن 10 محرم نو تے لوکاں جے نماز پڑھ لیندا ہور تے لوکاں آکھنا سی لو جی ہور نو جنت وچ نماز لے گئی. لیکن رب دسنا چاہندا ہے ہور نو جنت وچ نماز نہیں شبیر دی محبت لے گئی. ہور نو جنت شبیر دی محبت لے گئی ہے. تے تائیوں تے اسی ہر جگہ تے اعلان کرنے ہیں خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. جڑا حسینی ہاتھ چکے میرے نال پڑے خیر البشر کی آنکھ کا تارا تارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. زہرا کا دل آرام دلارا حسین ہے. زہرا کا دل آرام دلارا حسین ہے. آتنو میں دسا مدینے دی گلیے کون ہے دیوالی رکھیا چھوٹے چھوٹے بچے جا رہے نے. میرے نبی نے ایک بچے نے چکے سینے نہ لایا او دے نال پیار کیتا او دا متھا چومے رخسار چومے. میرے آقا اس بچے نال بڑا پیار کر رہے نے. صحابہ عرض کردے نے سونیا اس بچے نال اتنا پیار کیوں پہ کردے ہو؟ میرے نبی نے فرمایا صحابہ میں بچہ میرے حسین دا وفادار ہے. اے بچہ میرے حسین دا وفادار ہے. میرے آقا نے فرمایا ایک دن مدینے دی گلی حسین جا رہا ہے، پیچھے پیچھے بچہ جا رہا ہے، او دے پیچھے میں جا رہا ہوں. نہ حسین نو پتہ ہے میرے پیچھے بچہ آ رہا ہے، نہ اس بچے نو پتہ ہے دے پیچھے میں آ رہا ہوں. فرمایا جتھے جتھے حسین دے قدم لگ دے نے اے بتائیں او تو جتھے جتھے حسین دے قدم لگ دے نے چم کے اکھاں تے لا لیندا ہے. کملی والے نے فرمایا صحابہ گواہ ہو جاؤ میں دنیا والے انہوں دسنا چاہنا جڑا حسین نال پیار کرے او محمد دی گودی وچ آ جاندا ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. دونوں ہاتھ چوکے بولو تھی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے. ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے. خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے. آتنو کملی والے دا فرمان سناوا. میرے کملی والے نے فرمایا قیامت دا دن ہونا ہے. جنتی جنت والے جا رہے ہونگے، دوزخی دوزخ والے جا رہے ہونگے. اچانک دوزخ سر چکے گی آکھے گی دی جنت تیرے پلے کی ہے. جدے پلے کو جے ہوئے انہوں بڑا مان ہوندہ ہے. جنتیاں دوزخ آکھے گی نہیں جنت تیرے پلے کی ہے. دوزخ آکھے گی میرے وچ بڑے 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 بادشاہ نے، میرے وچ فرعون بھی ہیں، میرے
میرے وچ سداد بھی ہے، میرے وچ نمرود بھی ہے، دنیا دے بادشاہی کرن والے جنہ دے 70 اونٹاں تے چابیاں لدیاں جاندیاں، میرے وچ وڈے وڈے بادشاہ نے۔ اللہ فرمائے گا نہیں جنتے تمہیں دوزخ نو کہہ، تیرے وچ وڈے وڈے بادشاہ نے، میرے وچ حسن بھی ہے حسین، میرے وچ حسن بھی ہے حسین بھی ہے۔ اس تو بڑی حسین دی شان کی ہو سکتی ہے؟ اور جنت بھی حسین نو منگدی پئی ہے۔ اللہ نے امام علی مقام حضرت امام حسین جنت نو فرمایا نے جنت تینوں 2 ستون عطا کریں گے، تے قیامت دا دن ہوئے گا تے جنت آکھے گی یا اللہ تو جڑا میرے نال وعدہ کیتا ہے پورا کر۔ اللہ فرمائے گا جا تینوں حسن بھی دیتا، جا تینوں حسین بھی دیتا۔ پھر کیوں نہ سی بڑی خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے۔ انج نہیں یار جی میں ایتھے بہ کے کنجوسی نہیں نہ کرتا پیا، تسی ایتھے بہ کے کنجوسی نہ کرو۔ میں سفر بھی کر کے تے رات دا وقت بھی کافی ہو چکیا ہے، تے امام حسین دا ذکر انج کرو کہ تھکاوٹاں لے جائیں۔ تے یقیناً تسی عاشق لوگ ہو، تے عاشق جڑا ہوندا ہے نہ تھکدا ہے تے نہ حقدا ہے، پر عاشق ہوئے سچا۔ میں ایک گڈی دے پیچھے بڑے جملے تے مینوں بڑے چنگے لگے، او دے پیچھے لکھیا سی عشق تے سارے کر دے پر عاشق سارے گپی، پہلے عاشق لنگ دریا جاندے ہن نالی نہیں جاندی ٹپی، عاشق ہن شکتے تے پھر تھکدے نہیں۔ عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر کتیاں دے پیر چما چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر کوٹھے تے چاڑ کے نچوا چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے قبلہ اختر بھائی، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر کتیاں دے پیر چما چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر کوٹھے تے چاڑ کے نچوا چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر ایک سید نو ارائی دے سامنے گھنگرو پوا کے تھیا کر کے نچوا چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر مصر دے بازار وچ اٹی مل پوا چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر منصور نو سولی تے جھوٹا دوا چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے ہن بولیا جے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر کربلا دے میدان اندر نیزے دی نوک تے چاڑ کے قرآن بھی پڑھا چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر نیزے دی نوک تے چاڑ کے قرآن بھی پڑھا چھڑدا ہے، عشق جدوں اپنی موج وچ آوندا ہے پھر تواڈے کول اچھی آواز نال سبحان اللہ بھی کڈا۔ پھر میں تے پڑھنا ہونا عشق کریدا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا، عشق کریدا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا، جتھے چاہوے جھکا دے دیا عاشقی دا سری، نہ کعبہ تے نہ کربلا وے خدا، جتھے چاہوے جھکا دے دیا عاشقی دا سری، نہ کعبہ تے نہ کربلا میں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ
हैदरी क्या बात सलामत واقعی عاشق ہو رات دا اتنا پہر ہو گیا پھر بھی تسی بیٹھے ہو تھکے نہیں تو عشق جنوں دنیا دا لگ جائے وہ دے پلے کچھ نہیں رہندا تو جنوں حسین دے بابے دا لگ جائے وہ دے پلے کی لیندا جدوں حسین دے نانے دا لگ جائے وہ دے پلے کی لیندا عشق جدوں اپنی موج وچ ہوندا نا پھر نکراں دیاں گلیاں تے رول کے مروا چھڑدا ہے عشق جدوں لگ جاندہ ہے نا پلے پہ جاندہ ہے پھر نوجوان نو بابا پوچھدا پتر کی ہویا تے نوجوان آندہ ہے بابا جڑی میرے تن لگی تینوں لگے تے پھر پوچھا تے تسی واقعی سچے عاشق ہو حسین نال پیار کرنے والے ہو آؤ جنہ حسین نال پیار کیتا حضرت امام علی مقام دا بچپن ہے مدینے دی گلی ہے ننی جی عمر ہے تے کھیڑ دے پہن ہمیں جلال چاہے تے حضرت عبداللہ بن عمر آپ بھی بچپن تے جلال چاہ کے فرمایا جاؤ ساڑھے غلام دے پترا جاؤ سانی تیرے نل کھیڑنا تے حضرت عبداللہ بن عمر دوڑے دوڑے گیا تے حضرت عمر نے کیا جا کے ابو جی اسی حسین اور دے نوکر انہاں دے غلام حضرت عمر فاروق نے فرمایا کیوں کنے آکھے ہے کہ حسین نے آکھے ہے تے حضرت عمر پاک نے فرمایا کہ سچی حسین نے آکھے ہاں بجی حسین نے آکھے ہے حضرت عمر دوڑ کے گئے کمرے جا کے تے کاغذ تے قلم لے آندہ جا حسین کو جا کے لکھوا کے لے آ حضرت عبداللہ بن عمر دوڑ کے گیا حسین پاک دی بارگاہ لکھوا کے لے آندہ حضرت عمر فاروق مدینہ دی گلیاں ہر دروازے دے صحابی تے جاندے نے لکھ کے دیو ذرا گل پکی ہو جائے حضرت عمر فاروق آندنی یا اللہ جدو قیامت دا دن ہونا ہے جدو قیامت دا دن ہوئے گا اللہ فرمائے گا کی لے کے آیا ہے تے میں آکھاں گا یا اللہ نمازہ کوئی نہیں یا اللہ روزے کوئی نہیں زیادہ عبادتہ کوئی نہیں یا اللہ حسین دی محبت لے کے آیا لگی کہ جدو قیامت دا دیاڑا ہوئے گا نا تو رب پوچھے گا بندیاں کو کی لے کے آئے تے فرمایا میں بھی رب نو آکھاں گا اور تے کچھ نہیں اے حسین کو مور لوا کے آیا ہوں جدے ایمان تے مور حسین دی لگ جائے ان دنیا دیاں موراں دی کی لوڑے واہ حضرت عمر تو اڈی عظمت تو قربان جاواں آؤ مقام حسین سنو جنہ حسین نال پیار کیتا حضرت عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ فرماندے نے کہ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام رب دی بارگاہ چرد کر دے یا اللہ میں تیرا کلیم ہوں میں کہ اپنا پیارا بخا دے علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ فرماندے نے کہ ایک دفعہ آپ نے التجا کی تھی یا اللہ میں تینوں ویکھنا چاہنا اللہ نے فرمایا تو منوں نہیں ویکھ سکتا یا اللہ پھر کوئی اپنا پیارا ہی بخا دے اللہ نے فرمایا میرے پیارے تے بہت نے تو کنوں ویکھنا چاہنا فرمایا تیرے محبوب دے نواسے دی بڑی شان سوڑی اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام آدھر یا اللہ تیرے محبوب دے نواسے دیاں بڑیاں شانہ سنیاں نے یا اللہ منوں اپنے محبوب دے نواسے دا دیدار کرا دے یا اللہ میں حسین نو ویکھنا چاہنا علامہ عبد الرحمن صفوری فرماندے نے اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو 70,000 فرشتے دی جماعت دے اندر امام حسین دا دیدار کروایا وہ حسین جے دے دیدار واسطے موسیٰ ورگے ترس دے نے اس حسین دیاں شانہ دے کیا کہنے پھر کیوں نہ سی پڑھئے خیر البشر کیا کہ تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے آتن کربلا واللہ چلنا
10 محرم 61 ہجری جمعۃ المبارک دا دن صبح تو لے کے ظہر تک میرے امام نے کربلا دے میدان اندر لاشیں اٹھائے 70 تے 71 لاشیں اٹھائے میرے امام نے علی دا لال ڈولیا نہیں تھکیا نہیں کتے جوان پتر دا لاشا اٹھایا کتے علی اکبر دا لاشا اٹھایا کتے اونو محمد کتے پتیجیاں تے پانڈیاں دے لاشے اٹھائے کتے اپنے پائی دا لاشا اٹھایا حضرت امام علی مقام نے ویکھیا کہ لاشا دا ٹیر لگا ہے سامنے پتران دیاں لاشا سجے پائیاں دیاں لاشا تھبے پتیجیاں تے پانڈیاں دیاں لاشا پچھے غلامہ دیاں لاشا میرا امام ہاتھ چکیا تھا مولا تو راضی ہے کہ نہیں کہ ہور بھی دیا یا اللہ تو راضی ہے کہ نہیں میرے امام نے تیاری کی تھی اپنے نانے والی دستار بننی بھائی حسن والا پٹکا امیر حمزہ والے جبہ پہن کے علی وری تلوار لے کے امام علی مقام تیار ہوئے دولہ بن کے کربلا دے میدان جان لگے تے خیمیاں وال گئے خیمیاں سیدادیاں رو رہی ہیں چیخو پکار کر رہی ہیں میرے امام نے فرمایا صبر کرو اللہ صبر کرنے والے دے نالے سیدہ شہر بانو قدمہ میں ڈگ جاندیاں نے آقا حسین نے فرمایا شہر بانو اللہ تیرے تے بڑا راضی ہے تو سب کچھ نانا مصطفیٰ تو قربان کر چھڑے ہے سب کچھ دین تو قربان کر چھڑے ہے عرض کر دیئے نے آقا میرے آنسو کیسے رکے اس ماں دی کی زندگی جدی گود خالی ہو جائے میرے امام نے فرمایا ان تو ممی جا رہے ہیں حضرت شہر بانو دیاں چیخہ نکل گئیں ننی سکینہ دوڑ کے آ گئی سیدہ زینب اپنے ویر نل پیار پیاں کر دیاں نے ننی سکینہ اپنے بابا دے گلے لگ گئی آندھے نے ابو جی تسی بھی جا رہے ہو جتھے گئے بھائی اکبر واپس نہیں آئے بھائی اونو محمد واپس نہیں آئے بھائی قاسم واپس نہیں آئے چچا عباس واپس نہیں آئے ننی سکینہ اپنے باپ نو عرض کر دیاں نے بابا جی سنو کون مدینے چھوڑ کے آئے گا سنو کون دلاسا دے گا سنو کون سہارا دے گا میری امی پردے دار میری پھپھی پردے دار میری امی پردے دار میں پردے دار شکرہ مدینے وچ انتظار کر دی ہوئے گی تے آخری ہوئے گی ایک مہینے دا وعدہ کر کے جان والے ان تے کئی مہینے گزر گئے تے آخری ہوئے گی نہ اکبر آیا تے نہ اصغر آیا تے نہ آئی پین سکینہ باج پراما مینوں دسدا سجنا او شہر مدینہ شکرہ مدینے وچ انتظار کر دی ہوئے گی شالا نہ مرن ویر کسے دے تے نہ ہون نیوانیاں بہنا او جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا حضرت شہر بانو عرض کر دیا نے بابا آقا حسین لوکاں دیاں تیاں اجڑن کوئی پیکے ٹر جاندیاں نے کوئی سورے ٹر جاندیاں نے تیاں اجڑن پیکے تے ٹر جاندیاں نے پیکے او کس پاسے جاواں نہ سورے رہنا پکے مسلمانوں میرے امام نے تیاری شروع کر لئی ایک ڈاچی سوار آیا
میرے آقا امام نے سلام عرض کیتا، امام نے سلام دا جواب دیتا، کہنے لگا میں شکرہ دا قاصد بن کے آیا ہوں، مینوں حسن مسنہ نے روکا دیتا آوے، شکرہ نے خط لکھے آئے، میرے امام نے خط کھولے آؤ، وچ شکرہ نے لکھے ابو جی علی اکبر ایک مہینے دا وعدہ کر کے جان والے، ان تے کئی مہینے گزر گئے نے، میرے علی اصغر کھیڑدا ہوئے گا، سیدہ سکینہ علی اصغر نال پیار کر دی ہوئے گی، میرے امام دیاں چیخاں نکل گئیاں، میرے امام نے رکا پڑیا خیمیاں والے آئے، ننی سکینہ نے جدو رکا پڑیا وچ لکھے آئے نی سکینہ تو بہاراں وچ ہوئے گی، تو بہاراں وچ ہوئے گی، علی اصغر نال پیار کر دی ہوئے گی، چچا عباس نال دل لگیا ہوئے گا، سکینہ آندی نی شکرہ میں تینوں کیویں دساں، میں تینوں کیویں دساں، چھریاں کیویں چلیاں، نیزے کیویں چلے، گھوڑے کیویں دوڑے، حضرت سکینہ آندی نی ابو جی ذرا قاصد نو خیمے اول بلایا آجے، میں پردے وچ گل کرنا چاہ رہی ہوں، میرے امام نے خیمے اول بلایا، سکینہ آندیاں نے وے قاصد آؤ جا کے شکرہ نو کہہ دئی سکینہ بہاراں وچ نہیں، میں تینوں آ کے دساں گی، قصاب بکرے نو پانی پلا کے ذبح کردا ہے، تیرا علی اصغر پانی پانی کردا چلا گیا، تیرا علی اکبر پانی پانی کردا چلا گیا، ان تے تیرا باپ بھی چند گڑیاں دا مہمان، میرے امام نے تیاری شروع کی تھی، کربلا وال رخ کیتا، میرے امام دی جدر بھی تلوار اٹھ دی، کئی کوفلی واسلے جہنم ہو رہے نے، میرے آقا حسین نے 1950 جنمی کیتے، 1950 یزیدی واسلے جہنم کیتے، 53 منٹ میرا امام لڑدا رہا، نہر فرات تے قبضہ کر لیا، یزیدیاں نے آواز ماری، کہنے لگے اگر انج دی لڑدے رہے ساڈے وچوں کوئی بھی زندہ نہیں بچے گا، یا کہ طرف ہو کے حملہ کر دے ہو، انہوں نے میرے امام تے حملہ کیتا، خیمیاں وچ سیدہ دیاں ویخ دیاں پیاں نے، سکینہ دیاں نے امی ویکھو میرے ابو نے ظالم کی میں مار دے پینے، تیران دی بارش ہو رہی ہے، تلواران دی بارش ہو رہی ہے، میرے امام سواری تو تھلے آگئے، شمرا کے میرے امام دی چھاتی تے بیٹھ گیا، میرے امام نے فرمایا ذرا اپنی چھاتی کھول، جدو چھاتی کھولی میرے امام نے فرمایا صدقتا یا رسول اللہ تو سچ آنکھیں آئے، شمر کہن لگائے حسین کی آندے ہو، فرمایا میرے نانا جی نے فرمایا سی جنہاں تینوں شہید کرے گا او دی چھاتی تے سور دے والے ہونگے، فرمایا شمرا ذرا اپنا منہ تے کھول، جدو منہ کھولے آؤ، فرمایا نانا جی تساں سچ آنکھیں آئے، او دے کند کتے دے دند کتے دے ہونگے، میرے امام نے فرمایا 10 ویلا کیڑا ہے، کہنے لگا جمعہ دیاں اذاناں ہو رہیاں نے، فرمایا ظالمہ تھلے اتر جاؤ، ادھر میرے نانے دے خطبے پڑھے جا رہے نے، میرے نانے دیاں نمازاں پڑھیاں جا رہیاں نے، تو منو شہید کر رہا ہے، منو آخری وقت منو 2 رکعت نماز پڑھ لین دے، میرے امام نے سر سجدے وچ رکھے آؤ، شمر نے میرے امام تے وار کیتا ہو، میرے امام نے سر سجدے وچ رکھ کے سر نیزے دی نوک تے قرآن پڑھ کے دسیا، زمین تے سجدہ کرنا، سر نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھنا، حسین ابن علی دائی کمے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد۔ میرے امام دی شہادت ہو گئی 10 محرم دا دن، ایسا دن یاد رکھو کسے نال دشمنی ہوئے، کسے نال گسا ہوئے، تو جدو بندہ مر جائے دشمنی ختم ہو جاندی ہے، گسا ٹھنڈا ہو جاندہ ہے، لیکن یزیدیاں دا گسا ٹھنڈا نہیں ہویا، انہاں دیاں کربلا تو بعد بھی دشمنیاں اسی طرح جاری و ساری رہی، جڑے ظلم انہوں نے سیدہ تے ڈھائے، میرے امام دی شہادت ہوئی تے آسمان تے کدی سرخی نہیں سی آئی،
اور ایک مخرخین لکھتے ہیں تاریخاں دے اندر آندا ہے بہت بڑی معتبر کتاباں دے اندر کہ جدو امام دی شہادت ہوئی تے آسمان تے بھی سرخی آ گئی، کناریاں تے سرخی آ گئی، آسمان بھی خون دے آنسو رویا۔ یار ایک عالم دین دنیا تو جائے تے دریا دی مچھلیاں بھی روندیاں نے، تے جڑے ویلے میرا امام گیا ہوئے گا بیت اللہ دے اندر جیڑا بھی پتھر چکیا جاندہ ہے تھلو خون نکل رہا ہے، جنات دے رون دی آواز آندی۔ حضرت ام سلمہ فرما دیا نے میں ویکھیا کہ جڑی حضور نے مینوں شیشے چ مٹی دتی سی او خون بن چکی، میں دوڑ کے جا کے ویکھیا خون بن چکی۔ سرکار نے فرمایا سی ام سلمہ جدو مٹی خون بن جائے سمجھی کربلا دے اندر میرا حسین شہید ہو گیا۔ حضرت ام سلمہ فرما دیا نے مٹی خون بن گئی، مینوں پتہ چل کے کہ اج کربلا دے میدان اندر حسین شہید ہو گیا ہے تے جنات دے رون دی آواز آئی۔ ام سلمہ فرما دیا نے کدے بھی جنات نسن روئے، جدو حسین گیا تے جنات دے بھی رون دی آواز آئی۔ حضرات صغرا مدینے دے اندر انتظار کر رہی۔ آخری بات تاریخ دے اندر آندا ہے کہ صغرا عید دا دیہاڑا ہونا تے گھر دے اندر چار پائیاں پا کے کپڑے وچھا کے بہ جانا، انتظار کرنا تے ہر آن جان والے نوں آکھنا میرا بابا تے نہیں آیا، کتے میرا علی اکبر تے نہیں ویکھیا۔ لوکاں دے گئے تے سالاں بعد واپس آ جاندے نے، میرا علی اکبر نہیں آیا، میرا اصغر نہیں آیا۔ تے صغرا کس انداز دے نال لوکاں نوں کہندی ہے، کہندی لے آؤ جا کے میرے بابے دی خبر، کہندی لے آؤ جا کے او میرے بابے دی خبر، او صغرا نو کھا گئی جے جدائی حسین دی۔ اے جڑا نا لفظ صغرا نو کھا گئی جے جدائی حسین دی، میرے نال مل کے پڑھیا جے، او صغرا نو کھا گئی جے جدائی حسین دی، یارو صغرا نو کھا گئی جے جدائی او کربل نو جاندیاں تے زمانے نے ویکھیا، او یارو کربل نو جاندیاں تے زمانے نے ویکھیا، او آئی نہ مڑ کے واپس سواری حسین دی، او آئی نہ مڑ کے واپس سواری حسین دی۔ اللہ پاک حاضری قبول فرمائے، وما علیہ البلاغ۔ ہدایت پہ لاکھوں سلام، جی سوہانی گھڑی چمکاتے باقا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، یا الہی واسطہ آل رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ محمد معدن الجود والکرم وعلی آلہ وبارک وسلم۔ خالق و مالک پاک پروردگار عالم مولا کریم
نماز عشاء تو لے کے ہون تک تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دے نواسے دا ذکر کیتا گیا، تلاوت قرآن پاک، تیرے محبوب دی شناخانی، امام ذکر خیر ختم شریف پڑھا گیا، جو انتظام کیتا گیا، مولا کریم اپنے دربار اندر قبول و منظور فرما۔ تمام کلام دا ثواب نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے دربار اندر پیش کرنے قبول فرما۔ حضور علیہ الصلوۃ والسلام دے والدین کریمین طیبین طاہرین، آپ دی اولاد پاک، آپ دی ازواج مطہرات، تمام انبیاء کرام، تمام صحابہ کرام دوان اللہ علی اجمعین دی پاک بارگاہ دے اندر پیش کرنے قبول و منظور فرما۔ تبی تابعین خلفاء راشدین اجمعین، 12 شہیدان کربلا پائنتن پاک دی دربار اندر پیش کرنے قبول فرما۔ تمام سلاسل دے اولیاء چشتیہ قادریہ سہروردیہ ندمیہ کلندریہ ویسیہ صابریہ شافیہ دے دربار اندر پیش کرنے قبول فرما۔ حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک جن مسلمان مرد عورتیں بوڑھے بچے جوان کلمہ گستار فانت پردہ کر چکے ان دی روح نثال ثواب پیش کرنے قبول فرما۔ مولا کریم خصوصاً حاضرین دے رشتہ دار عزیز و قارب بین بھائی بوڑھے بچے جوان نان کے داد کے جو دنیا تو پردہ کر چکے ان دی روح نثال ثواب پیش کرنے قبول فرما۔ خصوصاً بالخصوص اس کلام دا ثواب، اس بزم دا ثواب، انتظام دا ثواب محمد یونس اور محمد یوسف مرحوم دی روح نو اصال ثواب پیش کرنے قبول فرما۔ مولا اج دی بزم دا صدقہ انہاں دے درجات بلند فرما۔ شہیدان کربلا دا صدقہ مولا کریم انہاں دی قبر نو جنت دا سونا باغ بنا، نورن اعلیٰ نور فرما۔ مولا ذکر حسین دا صدقہ مولا کریم اس محفل نو قبول فرما کے جنہ ساتھی سنگیاں نے کاوش کی تھی، مولا کریم قبول فرما کے مرحومین واسطے ذریعہ نجات بنا۔ اہل خانہ دے کاروبار اندر برکتاں دا نزول فرما۔ مولا کریم اپنی رحمتاں دا نزول فرما، سب دے نیک مقاصد پورے فرما۔ ذکر حسین دا صدقہ مولا کریم سب تے اپنا فضل و کرم فرما۔ بیماران شفا عطا فرما، بے اولادان نیک سال اولاد عطا فرما۔ مولا کریم تو رحیم کریم مولا کریم سب دیاں عزتاں دی حفاظت فرما، سب دے مال جان دی حفاظت فرما، سب دے گھراں دی حفاظت فرما۔ مولا کریم حاضرین دے کاروبار مال جان عزت برو دے اندر برکت عطا فرما۔ بھائی اختر صاحب دے علم دے اندر برکت فرما، انہاں دے علم و عمل دے اندر آواز دے اندر مولا کریم ترقیاں عطا فرما۔ مولا کریم سب دی دعا نو قبول فرما، سب نو ہمیشہ خوشیاں نصیب فرما۔ بلندیوں پہ ہمارا نصیب ہو جائے، جب موت آئے تو مدینہ قریب ہو جائے۔ صلی اللہ تعالی علی رسول خیر خلق محمد و علی آلہ و صحبہ اجمعین یا رب۔